حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کے دربار کے اندر عرض کیتا مولا تو کتنے ملے گا، کہ اگوں رب دی طرفوں کوئی جواب نہیں آیا۔ آپ نہ پریشان ہو گئے کہ خبرے میرا رب میرے نال ناراض ہے، کہ میں عرض کیتا ہے رب کی بارگاہ ایک سوال عرض کیتا ہے تے اگوں مینوں کوئی جواب نہیں ملیا، تے مینوں لگدا ہے میرا رب ناراض ہے۔ تے اے گل جیڑی سی نا آپ دے دل تے اثر کر گئی کہ رب ناراض ہو گیا ہوگا میرے تو جواب دے دیتا، تے آپ نے رونا شروع کر دیا، میرا رب ناراض ہو گیا میرے تو۔ اتنا روئے آپ دے دل دی حالت بڑی ہی نازک ہو گئی اور اکھاں وچ اتھرو ہو گئے، اور رو رو کے آپ نے اپنا بڑا عجیب حال بنا لیا۔ تے جس ویلے بندے نو بہت غم پہنچے ہوئے نا، تے بڑا صدمہ تے بڑی چوٹ لگی ہوئے، تے زمانے دا ستایا ہوئے بندہ، تے ہر پاسوں دکھ ہی دکھ ہون تے تکلیفاں ہی تکلیفاں تے اپنے ہی چھڑ جان، اس ویلے جڑے بندے دی دل دی کیفیت ہوندی ہے نا، وہ عجیب کیفیت ہوندی ہے۔ وہ کیفیت آپ دی اس ویلے بن گئی، تے پھر اللہ تعالیٰ نے آپ نو جواب دیتا، فرمایا پیارے موسیٰ ایس ویلے تیرے دل دی جڑی کیفیت ہے نا، جیڑی تیرے دل دی حالت ہے غم دے نال کہ میرا رب میرے تے ناراض ہو گیا ہے، جیڑا تیرے دل تے صدمہ پہنچیا ہے نا، جن دا دل ایہو جہا ہوندا ہے نا، او دے دلاں دے وچ میرا جلوہ آ جاتا ہے۔